حضرات غازی علم دین شہید کوئی ہے بندہ سنا تو سبحان اللہ بولے میاں والی جیل جب پھانسی ہون لگی کوئی عام شخصیت نہیں ہے تے پوچھنے والے نے آخری خواہش پوچھی انہیں جی گل کہی انہوں میں شیر دے انداز تہن کہنا ہے ہوں میں شاعر ہاں انہوں نے گل کہی سی میں کل شیر چ بیان کر انہیں غازی صاحب اجے بھی مکر جاؤ تو انہیں کیا بھی سا اس گل یہ ہے کہ جس گھر میرا تعلق ہے میرے بھی بھنا بھرا نے تو محلے چ میرے بھی بیلی سن اسی بھی تلکداری والے ہیں لیکن ایک مصرا ہے جڑا میں شیر کہنا ہے کاش کوئی درد اندروں کے فیل کرے میں کچھ کہنا چاہنا فرمان لگے کرے یاد زمانہ صدیاں تئیں کوئی کار اے ہو جی کر جا کرے یاد زمانہ صدیاں تئیں کوئی کار اے ہو غازی سب کی ہو جی کار کر جائے گی فرمان لگے چھڈو مرنا جگ سجنا تے اور رب دے سجن تے مر جا چھڈو مرنا جگ دیا سجنا تے اور رب دے سجن تے چھڈو مرنا جگ دے سجنا تے او رب دے سجن تے مر جا اس رات دا پہلا شعر